امریکہ تے ایران دے وچکار امن معاہدے اتے متفقہ حتمی فیصلہ ہو چکیا۔ وزیراعظم شہباز شریف دی ایران امریکہ معاہدہ چھیتی ہون دی تصدیق۔ شہباز شریف نے ایکس اتے بیان وچ لکھیا، پاکستان ہن اگلے اقدامات نوں حتمی شکل دین لئی فریقین نال مل کے کم کر رہیا ہے۔ امن اینا نیڑے کدی نہیں سی جنا ہن ہے۔ پاکستان دی ثالثی دی کوششاں دے وچکار امن معاہدے سبوتاژ کرن آلیاں دی کوشش توں واقف ہاں۔ امن معاہدے نوں سبوتاژ کرن دی غلط معلومات دی مہم توں پوری طرح آگاہ ہاں۔ یادداشت اتے دستخط نہیں ہوئے، تبدیلی ممکن ہے۔ معاہدے دے 14 نکات ہون گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، سپریم کونسل وچ متن اتے اختلاف ہے، حتمی فیصلہ اجتماعی ہووے گا۔ مذاکرات کامیاب ہون اتے دستخط کسے ہور تھاں اتے ہون گے۔ ایرانی جوہری پروگرام دا معاملہ ملتوی کر دتا گیا۔ امریکہ دے جوہری مطالبات اس مرحلے اتے سانوں قابل قبول نہیں نیں۔ ہور آکھیا، لبنان وچ حزب اللہ نوں کدے کلیاں نہیں چھڈاں گے۔ ناکہ بندی ختم کر کے آبنائے ہرمز نوں کھولنا معاہدے دا حصہ ہے۔ معاہدے دی تفصیلات ایرانی میڈیا وچ سامنے آن اتے امریکی صدر ناراض، آکھیا، لیک کیتیاں گئیاں شرطاں دا طے پان آلیاں شرطاں نال کوئی تعلق نہیں۔ ٹرمپ دی اسرائیلی نیوز چینل نال گل بات، آکھیا، ایرانی وزیر خارجہ دیاں شرطاں دے لیک ہون توں متعلق پوسٹ چنگا اقدام سی۔ ایران نے غلط معلومات پھیلان اتے خفیہ طور تے معافی منگ لتی۔ ایران دے نال معاہدے اتے دستخط ہفتے دے آخر وچ یا پیر نوں ہو سکدے نیں۔ نائب امریکی صدر جے ڈی وینس نے آکھیا، صرف ملاقات یا ڈیل اتے دستخط کرن تے ایران دے منجمد فنڈ بحال نہیں ہون گے۔ مجوزہ معاہدے دے تحت ایران نوں ذمہ داریاں پوری کرن اتے معاشی فوائد حاصل ہون گے۔ ایران تے امریکہ دے وچکار مفاہمتی یادداشت اتے دستخط جنیوا وچ نہیں ہون گے، عرب میڈیا دا دعویٰ۔ ایران تے امریکہ دے وچکار مجوزہ معاہدے اتے دستخط دے طریقہ کار متعلق نویں تفصیلات سامنے آ گئیاں۔ عرب میڈیا رپورٹس دے مطابق مفاہمتی یادداشت اتے دستخط الیکٹرانک تے ریموٹ طریقے نال کیتے جان گے۔ ایم او you تے دستخط اتوار نوں آن لائن ہو سکدے نیں۔ تکنیکی امور اتے غور لئی بعد وچ اسلام آباد وچ اجلاس منعقد ہون گے۔ آئندہ ملاقاتاں وچ فنی تے تکنیکی معاملات زیر بحث آن گے۔ ایرانی فیصلہ ساز اداریاں دی مفاہمتی یادداشت توں متعلق ملاقات۔ ترجمان ایرانی وزارت ترجمان اسماعیل بقائی دا آکھنا ہے کہ داخلی مشاورت حتمی نتیجے تک اپڑن دے آخری مرحلے وچ ہے۔ گل بات وچ زیادہ تر امور اتے سمجھوتے طے پا گئے نیں۔ مفاہمتی یادداشت توں متعلق شائع کسے تفصیلات دی تصدیق نہیں کر سکدا۔ سرکاری ملازمین دیاں تنخواہاں تے پنشن وچ 7% وادھا، گھٹ توں گھٹ ماہانہ تنخواہ وچ 10% وادھے دی تجویز۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے بجٹ 2026-27 پیش کر دتا۔ وفاقی بجٹ دا حجم 18,000 ارب توں ودھ ہے۔ جائیداد دی خرید و فروخت وچ عوام نوں ریلیف، پراپرٹی دی منتقلی اتے ٹیکس وچ کمی دا اعلان۔ جائیداد منتقلی اتے ود ہولڈنگ ٹیکس وچ کمی دی تجویز۔ فائلر لئی جدید خریداری اتے ود ہولڈنگ ٹیکس 2.5% توں گھٹ کے 1.25% کرن دی تجویز۔ نان فائلرز دی فروخت اتے ٹیکس 5.5 توں گھٹ کر کے 2.75% مختص کرن دی تجویز۔ بیرون ملک توں آن لائن خریداری اتے ود ہولڈنگ ٹیکس دی شرح وچ کمی۔ الیکٹرک گڈیاں، بچیاں دا دودھ، آئل تے گھیو مہنگا، مٹھائیاں، پاستا، زرعی دوائیاں، کراکری اتے ٹیکس لگے گا۔ ساریاں قسماں دے جوتے سیلز ٹیکس دے دائرہ کار وچ شامل۔ Bath room fitting, sanitary where, wash room دے لوازمات اتے ٹیکس عائد۔ Bag, hand bag, suit case تے دوجا سفری سامان وی مہنگا ہووے گا۔ الیکٹرانک سگریٹس دے لیکوئڈ آئس اتے ڈیوٹی ودھان دی تجویز۔ بجٹ وچ 1,83,333 روپے توں اتے تنخواہ دار طبقے لئی ریلیف۔ تنخواہ دار طبقے اتے عائد سرچارج ختم کرن دا فیصلہ۔ آمدنی دے چارج تنخواہ دار طبقے نوں ریلیف دی تجویز۔ 22 توں 32 لکھ سالانہ کمان آلیاں لئی ٹیکس توں گھٹ کے 20% کرن دی تجویز۔ سالانہ 25 توں 30 لکھ کمان آلیاں اتے ٹیکس دی شرح 30% توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ 41 توں 56 لکھ روپے آمدن آلیاں لئی ٹیکس شرح 35 توں گھٹ کر کے 29% کرن دی تجویز۔ 56 توں 70 لکھ سالانہ تنخواہ اتے انکم ٹیکس 32% کرن دی تجویز۔ شپنگ انڈسٹری، I T تے فری لانسنگ سیکٹر لئی ریلیف دا اعلان۔ I T تے فری لانسنگ اتے 0.5% ٹیکس برقرار رکھن دا فیصلہ۔ سوشل میڈیا پلیٹ فارمز اتے ہون آلی آمدن اتے نواں ٹیکس عائد۔ ودہولڈنگ ٹیکس ادا کرنا پئے گا۔ رقماں دی منتقلی دے ویلے ٹیکس وصولی ہووے گی۔ پٹرول 4، ڈیزل 2 روپے فی لیٹر سستا، نوٹیفکیشن جاری۔ پٹرول دی قیمت وچ 4 روپے فی لیٹر کمی دا اعلان۔ ڈیزل دی فی لیٹر قیمت وچ 2 روپے دی کمی۔ پٹرول دی نویں قیمت 373 روپے 78 پیسے مقرر۔ ڈیزل دی نویں قیمت 378 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ وزیراعظم شہباز شریف دی پیپلز پارٹی نوں گلگت بلتستان وچ حکومت بنان دی دعوت۔ آکھیا، پیپلز پارٹی گلگت بلتستان وچ اکثریتی جماعت بن کے سامنے آئی۔ نون لیگ نے گلگت بلتستان اسمبلی وچ اپوزیشن وچ بیٹھن دا فیصلہ کیتا۔ ساڈے منتخب ارکان پیپلز پارٹی نوں حکومت بنان لئی ووٹ دین گے۔ دوجے پاسے بلاول بھٹو دا گلگت بلتستان حکومت سازی اتے وزیراعظم دے بیان دا خیر مقدم۔ کہندے نیں، پیپلز پارٹی دی اکثریت نوں تسلیم کرنا جمہوری روایت ہے۔ کاکروچ جنتا پارٹی دی قیادت وچ بھارتی نوجوان نسل سڑکاں اتے، مودی حکومت دے خلاف لکھنؤ وچ احتجاج۔ بھارتی جریدہ نیو انڈین ایکسپریس دے مطابق مظاہرین نے کرپٹ بھارتی وزیر تعلیم دھرمیندر پردھان دے استعفے دا مطالبہ کیتا۔ کاکروچ جنتا پارٹی دے بانی ابھیجیت دبکے نے آکھیا، اسیں کوئی غلط کم نہیں کر رہے، صرف اپنا موقف پیش کرنا چاہندے ہاں۔